نماز کہیں صورت معاف نہیں کھڑے تھی کہ پڑھ جے نوی بیس کھڑے تھی تھکدا تا بیتے پڑھ جے بیتے نوی پڑھ سکدا وال سومتے پڑھ سومتے نوی پڑھ سکدا وال اشارے نال پڑھ نماز کہیں صورت وچ معاف نہیں کیوں جو میرے محمد کریم دا ایک صحابی ہے آخری گل توجہ کر سائیں دا یار ہے سائیں دے کول آیا بیٹھے تے جناب من اکھی تو محتاج آدھے سونیا فجر دی نماز تے عشاء دی نماز میرے واسطے اوکھی تین دیئے میں مسجد نبوی وچ نہیں آ سکدا سونا انہا دو نمازاں دی اجازت دیو میں گھر وچ پڑھ گھندا رہا تے میرے محمد کریم صحیح نے فرمایا میں انتظار کرینا او عبداللہ ابن ام مکتوم صحابیہ تو بھی انتظار کر رب دا جڑا بھی حکم آوے میرا دوستا تے رب نے جبرائیل بھیجی ہے حضرت جبرائیل اور میں نے میرا محبوبہ انہیں کمزوریں دے دھکے دھوڑے دی صدقے تا میں رب یکیں دیا نمازاں قبول کریں دا فرمایا تو لے یار کو گھر وچ نماز پڑھن دی اجازت نہیں مسجد چاہتے پڑھیں اللہ نے فوراً قرآن لہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ فرمایا نماز ہی پڑھو تے گھر وچ پڑھن دی اجازت بھی نہیں آؤ مسجد کے اندر پڑھو جماعت نال نماز پڑھو ایک امام دے پچھو نماز پڑھو تے میرے دوستوں میرے محمد کریم نے رسہ چا بدوایا ہے حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ دے گھر کنے گھن کے مسجد نبوی تک جنہوں ہی دے آسرے تے مسجد آیا کر تے جناب من یہودیاں نے سازشہ کی تھی تے میرا دوستہ رسہ بے پاسے کھول کے بد دیتا میرے محمد کریم دا صحابی بارش تھی ہوئی ہے کچڑ تھی ہوئی ہے رسی کو پکڑے دیا بے پاتے بھائی پہنچی آئے تے ایڈو میرے محبوب نے نماز پڑھائی ہے ڈٹھے نے جناب من میرا یار نظر نہیں آیا ایک صحابی آدھے سنیا بیمار ہا پتہ کروا میرے محمد کریم اپنے یار دے دروازے تے تشریف گھن گئے دستک دیتی ہے من بالباب انا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے محبوب امام الانبیاء سے فرمائے میں امام الانبیاء آیا کھڑا میرا یار مسجد کیوں نہیں آیا سونا ہوتا فجر نال مسجد کی آئے کہ میرا دوستا میرے محمد کریم نے فرمایا میرے یاراں تو سامی دیکھو میں محمد کریم ملے تھا جو میرا یار کہتے گیا تے چل دیا اور رسی انتے گئی پئی حضرت عبداللہ ابن ام مکتوم نا بینا صحابی اللہ بے منو کچڑے چے پھسے ہویا لیکن جڑے ویلے دیر تھئیے اے یار کچڑ وچ یار مٹی دے اوپر سجدہ کیتی کھڑے اے آدھا کھڑے سبحانا رب العالی او میرا ربا جے میں کو تقدیر ہی نہیں گھن رہی ہے میں کچڑ تے بھی میں مٹی تے بھی سجدہ کرے نا ہون تا راضی تھی پو خدا نماز نل راضی تھی دے یار خدا نماز نل راضی تھی دے نمازی بان وہ مسلمانہ نمازی بان میرا دوستا میرے محمد دی آل کسدی تا رہ گئی ہے کربلا وچ قربانیاں تا دیندی رہ گئی ہے لیکن قسم رب دی تیر چل دے رہ گئے تھر میرا دوستا تلوارہ چل دیا رہ گیا تے میرے محمد کریم دا نواسا نماز نہیں چھوڑی تیمم کریں دا رہ گیا لہون الغسل کریں دا رہ گیا والوی رب دی نماز پڑھ دا رہ گیا اچھی اچھی بولو نا سبحان اللہ اے جاکاری ساری آنکھنے کوئی نہیں ڈٹھا میرا دوستا جیسے کاری نے کربلا وچ تیران دی بارش وچ بھی نماز ادا کی تھی تے اللہ والے نے طلب کے کیا لکھیا ہے کاری تا بڑے بڑے ہیں جناب من کاری محمد آصف بھرا سڑے پالے دا سنگا بال الحمدللہ اے بھی امام ہے میرا دوستا
کاری دی گال پیا کرے نا جی کو 3 دی تھی گل پانی نہیں ملیا لیکن پھر بھی نماز بھی ناغا نہیں تھی تلاوت بھی ناغا نہیں تھی میرا دوستا ایک کیویں پڑھی ایس کیویں تلاوت کیتی ایس لکھن لے اے بھی لکھ چھوڑی آئے آنکھیں سی خدا جے دے توفیق تینو خدا جے دے توفیق تینو جہان سارا تو پھر لے بھاویں جہان سارا تو پھر لے بھاویں کہ رولا کاری قرآن دے مل سنا کہ رولا کاری قرآن دے مل سنا تے کاری کربلا نہ مل سی دوستو میرے محبوب دا نواسا جو اتنی پختہ نماز تے نماز کہیں صورت اج نہیں چھوڑی تے میرے محترم ساتھیوں ایمان والیوں میرے محبوب دے نواسے نے نماز نہیں چھوڑی یہ اون محبوب دا نواسا ہے اون سونے مدنی سائیں دا نواسا ہے جہیں مدنی کریم نے بھی میرا دوستا ساری کائنات ستی پئیے تے میرے محمد کریم یار رات دا ٹائم ہے تے میرے محبوب مسلے تے کھڑن مسلے تے کھڑیاں میرے محبوب دے پیر مبارک سجویں دے ہن لیکن رب دی نماز نہ چھڑیں دے ہن میرے دوستو سائیں فرمائے توادی دنیا چوں میرا دنیا نال کوئی تعلق نہیں میں مسافر ہاں فرمایا توادی دنیا چوں میں کو 3 چیزاں پسند ہیں میرے محبوب کو کتنی چیزاں پسند ہیں دنیا میں چوں میرا دوستا عطیب فرمایا خوشبو پسند ہے امرات صالحہ نیک عورت پسند ہے میرے سائیں نے فرمایا وجعلت فرمایا میرے اکھیں دی ٹھنڈا کا فرمایا قرۃ عینی فی الصلاۃ میرے اکھیں دی ٹھنڈک اللہ دی نماز جیڑا نماز نہیں پڑھدا آ میرے محمد کریم دے اکھی کو پیا دکھیں دے مسلمانوں جیڑا 5 وقت دی نماز پیا پڑھ دے او میرے محمد کریم دے اکھی کو پیا ٹھریں دے او میرے چاچے ہو میرے بڑھڑے ہو ہون توڑا تیار کبر لے پاسے پیرے جوان تا دینا جن بڑھے پاسی ان کو اے پتہ نہیں جو خدا مطا جوانی ہے سر گنے آؤ میرے جوانو آؤ میرے چاچے او اس پروگرام دے توسط نال وال سنن والیاں کلمے پڑھن والیاں میری اماں او میری دھیاں او میری بھیڑی ہاں آؤ نماز دے پابند بنو جو نماز رب کو ڈاڑھی پیاری ہے میں بلوچ کو شاں بس سائیں جی اگی جہان سے دی رہو جی میں دوستاں بیائے سستیا نوکھنے ادا موت میں سگر چکاختی ہیں پتنے میں شیا گر کھئی خفن دیروے بازر لوا اختیاں مارا شارا پتہ دنین یار اے براد روے براد چھکا جکھ دیاں موت اگر بچیں تنیت کھنگا ابا سائیں کھتو کرے گئے لیکن اولاد نوجوانے بچہ موتیں مولا فروغے ادا آئی چھکا جکھ دیاں گوار چھکا جکھ دیاں لیکن خاص بچے نوکھنے ہاں موت کوئی پتہ نے تھا ٹیمہ بیائے برو ہوئے میں مسلمان برازا سائیہ فرمے تھا یہ نماز میں چھمانی ٹھنڈکیں ہمائیہ نماز پڑھا ہمائیہ وزی دین محفوظ کھلو گی تھا فرمایا وہیں نماز آئے کھلوشتا آئیں وزی دین خراب کھلا بیائے مسلمانا بیائے
مسلمانہ رب سائیں نماز پڑھ گئے کو شخص نے نماز پڑھ شیکاریں اور دنیا لاواز علم وچا عمل وچا لوگ وچا دیغار وچا وستی لافا مزدوری لافا ملازمت لافا برکت دیو ہمارا رب کاریں ادا نماز پڑھ دیا کنے سائیں وزی دیر اٹھے تو رب لوگ ادھاوے ادا اللہ سیاں شرع ڈیغار دسنا شہ ڈیغار استان پر ہما ڈیغار لوا دیر اٹھا گئے پھجیا اللہ لوگ ادھاوے اے اللہ لوگ ہما وستی لواستے ہیں پھیل میں وستی لوا اے اللہ لوگ رحمت ذریعہ ہیں اللہ مارا شرع نماز پڑھ گئے توفیق عطا فرمینی اور رب سائیں مارا شرع 5 وقت حاضری دے گئے توفیق عطا فرمینی اللہ فکر آخرت کھل گئے توفیق عطا فرمینی بیائے مسلمانہ شرع 2 جملہ چھوڑو سنینا باللہ اللہ والا اچھے گشتا دعا کھنے اللہ مارا شرع حویدت نماز پڑھ گئے توفیق عطا فرمینی اور سائیاں فرمیتا ہماک بیت اللہ لوین نمازیں پڑھی فرمایا لکھ نمازیں ثواب ملی سائیاں فرمیتا ہماک مردم بے میں مدینہ لفین نمازیں پڑھی مسجد نبوی لویک نمازیں پڑھی فرمایا اللہ سائیاں 50,000 نمازیں ثوابہ کا تو دے گئے گوشے سبحان اللہ ادا ہے سنگا اللہ والے گوشتات چھے گوشتائی